وعليه وعلى أبيه حافظ ساعتا وفي كل ساعة وليا وافدا وقائدا وناصرا ودليلا وعينا أطاعت له ورزقا تمن وتمتي فيها طويلا رب صل على محمد وعلى محمد ذكر دا صدقا مالك ترى ترايا قبول فرما مانیان میرے جتا نے بھی اندی شفی عزا بچھائی مالے قبول فرما بندہ آن ستھائیں لائے کہ اندہ جتو بندہ میں بطوے میں خالی نہیں گئی اس وقت تک کوئی مرد مستور موت نہ بیکھے جب تک چوڑا دا زبار نہ بنا دے میرے اللہ تک چوڑا دی عزت دا واسطہ پاک بی بی دے روزے دی حفاظت فرما لکھا دی دعا ساڑے وارس دے ظہور اے تازی دعا دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات اللہ دیر بیٹھے کوشش کرو آج سمجھ کے ناظم کائنات وارث سے امام زمانہ دی امت تے اونچی صلوات پڑھو بعد وفا ہو گیا حاضری ضروری بیبیاں دی یالی گل سنیے لوگ تانوں سلام نہیں کریں گے شلائد بدل کر دینا علی فرمایا گل ود گئی میں سلام کریں نا لوگ جواب نہیں تینا رونا ہویا تو گھر چھوڑ کی تھی نا ہویا بیبیاں دی یالی میرے سامنے بھائے یالی میری مک گئی میری چند وسیطہ اتنی آئے کرنا اللہ آئے دگواہ بنوانی محمد زخمی لی پیادی یا علی میرا جنازہ ادھی رات لچنا الحمدللہ اگلی وسیعت میبین یا علی میرا جنازہ دا اعلان نکرہ میں غریب تو غریبی مرونیوں دے جنازہ دا اعلان محمد دی پیادی میرا جنازہ دا اعلان نکرہ میں بیبی آدھی جنازے چون آمین جیلی میرے فیود جنازے چنہین آئے بیبی آدھی میری قبر تے آمین میں قرآن سن آمین آخری اعلادار تہیں آئے دی بھی قیمت قرآن ساتھ اس ہم پڑھ دے ہیں انہاں دی زندگی دا نام قرآن ہے قرآن بہانائی علی قبر تے پارا دے دے آئے بیبی آدھی منت کرنیا قبر کلی نہ چھوڑے میں مسلمانہ دی ڈری ہوئی مرحبا علی دیاں دیاں تو اتھے راضی ہوئے بیبی آدھی آر شاک جمعہ میری دیاں پترنو نال لاکے میری قبر تلایا میں سانجی آئے کرو تو میں اندھے قریب آگیا بیبی آدھی حسن آوے نہ آوے مرد ویسی میرا امیر منت کرنیا حسین باوے نیدر چھوڑے انوہاں نہ لائیا میں بی بی آدھی یا علی ملت پہ کرنیا میرا او پوتر آدھے اما میں بھج دے ہوئے گھوڑے تو ہو کھلانا شلا ہے دے بدلے کر بناوے کھو بی بی آدھی حسین ضرور لائیا بسم اللہ کرام جوڑی نو سدس ونیو نانے دے روزت دعا منگو اما بیمارے جنانو ہاتھ اللہ دیتے ماتا واسن لکھے نکے اما ملا آکھ نانے دے روزت رکھے لئے حسن پہلا ویل کیتے نانا اما بیمارے کوئی جواب نہیں آیا جنہ ساری حسین آنا رکھے حسائے زادہ پیچھے تو امیرے امیرانو مگر لول نہیں آنا انو غریب جانے غریب دانا نہ جانے حسائے پہلا نانا اما بیمار نہیں ہے اما زخمی ہے تیرے ٹرن دی دیرا مسلمان دروازہ جلدو یا دروازہ ساڑی مات گرایا اما سجیات نال تسبیح نہیں پڑھ سکتی کوئی جواب نہیں آیا دا نانا اج سواری منگر نہ آیا میو حسائنا جنی وجہ نام تسا سجدہ وٹھایا جنو مہر تچایا اگلا ہدے دکھا میں نایا جور دی مدار حل گئی آدھے نانا بھلے دجن ہے میں کوئی پوری زندگی اتھائی رہن ہے آدھے میں مسافرہ مرحبا مرحبا مدار حل گئی
میرے بعد انتہائی واجب الاحترام منبر تے موجود ول ونجو مالا زدی مہمان میں دوائی شراد در تے اندر بندہ سیدہ دے دائی در کھول بی بی ابھی میں بند نہیں کیتا تو دی ماں کیا جس لے جوڑی آوے پہل کھانا کھاوے سیدہ دے میں نو سنیا میں کربلا غریب اندر وین آیا آور دے اوکھے پالے امیر دیواری آئی ترائی یا چار منٹ دی بکایا حاضری سلام امیر دیواری آئی رج کی مانو ملے غریب آئی ودھائیا انا للہ کبیر آلے غصہ مل درے حسین وکھر رو درے کفن مل درے حسین وکھر رو درے جدا جنازہ تیار ہوئے علی آدھر حسن لے کوئی رائے تا نہیں گیا جند ہاتھ اللہ بنائے ماتا حسن حسن آدھر بابا جاتا ہی میری بہن علی آدھر نہیں آئے علی آدھر بہن وہاں کافری علی باب میت آوے حسن کو لائے علی آدھر نہیں آونا آجی تلی امیر دیکھ سمیں جہی واری گئی آگو میرا چھوٹے بچے ہوئے انہا دیا ماں وہ نہ مرے اللہ نام کرے ماں مرونے جدا وارس کفنا کے رولے بھی سوائے تے سلام تے بچیاں تے پہلی رات لاندیے بچیاں نو ماں بڑی یاد آدیے اتر تو رشتے دارا دو دے دے کوئی وارس مانونے ٹھیک ہے نہیں تا جتے جا ملے بچے اتھائی سنوائے دے سرد ماتمنا پرسا اس سمائنٹ میں مر بچھڑے نا اتھیرا دوے لئی جدا علی بطول نفنا کرلے مسلح پائے میں نماز تحجت پڑا اب آئی دے صدا دے رونی ہے یا علی مسلح چھوڑا حسن مٹید آو علی اکر سوم لب دے ولیا میں نو حسین لب دا علی تلوار چاہو کہ جنہ تلوار
جناب تنویر حسین شکانہ صاحب آپ جان سامن مخرم دعوت کتاب جنب کارم قصے ہمارے اہل بیت جناب مدثر اقبال شامرہ صاحب ان کے بعد پہلے مستحب استاد الزاکری جناب زوار لیاقت حسین لیاقت آپ سمن دوانا باواز بلند صلوات دست دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم اجل ولی غل فرج رب صلی اللہ علیہ وسلم